اكي انا بدك مدى صار اكبر تهوى اسيا ماري مدى صار اكبر اكي میں نہ کر سیاد میں نہ کر اکبر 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 ا
اكبر هاي اكبر هاي اكبر هاي اكبر او بادي تدي اكبر ان رنگ تاریخ گیا ہے بادی تدی دی اکبر پتر حسین دا شکل نبی ایکو پھپھی وی پلین دی رہی ہے اینا اکبر سمجھ کے ہائیو ماریا نہیں ایکو ماریا سمجھ نبی مقصد تو لگی جگر درچ برچیئے بدا فوجانچ شبیر آکھیں مک گئی اکبر زندگی قاتل اعلان کرے باہا سی پتر دلا حسد جا سید اوہ سی آپ میات بطول دا چل Cheers.
سونے اکبر دا پل بھر چھدا کوئی جوڑ نہیں سینا سونے اکبر دا پل بھر چھدا کوئی جوڑ صدا وسر حسین مقام پرشا قبول فرمائے عزادار دا ایک حکم ہے عزادار و شب عاشور مولا کریم کربلا مولا غازی عباس علیہ السلام کو خیمے دے پیچھے روندا ڈٹھے سید کولا کے بہن کیڑا کیتا ہے سید دا جرنیل ترو دے نہیں غازی جرنیل جرنیل ترو دے نہیں غازی جرنیل ترو دے نہیں او نالک لک میر وہا جرنیل آئے آئے جیو جرنیل تو راپا سے میں راپا سا راپا سے میں راپا سا آیا راپا سیان دیما جرنیل مومن نہ رہندے ہوئے گھٹ رہندے ہوئے دور ایک عالم جو نظر آوے مان ود ویندا ہے مولا عباس دے پاسے دیکھ کے مولا حسین وین کیڑا کیتا ہے سید دادا تیرا علام بلند نہیں چن زازی اے تا تخت کھڑا ہے میرے بھیڑے دا تیرا علام نیندر چھک گھنے اوکو عباس آدم مالا حسین کریم کربلا مالا غازی دے پاسے دے کے فرمین عباس اٹھارہ لکھ اکھیا تیدے خوف تو آجے تئی ستیا نہیں عباس آئے آئے سمجھانا دا فکر آئیں ایک منظر پیش پیا کرینا سید لب جانتے توجہ مولا عباس دے پاسے دے کے وین کیڑا کیتا ہے سید تیرے سائے دیوے خیر ہوئے تیرے نال مجا سرداری آئین تیرے سائے دیوے خیر ہوئے
قیدان مل گئی چادران تر جلی شام دی قیدن شام تو کربلا ایک سو وی بی بیاں دی جات بارہ نالن ترونجا دی جات ترے محمل بشیر مہاری اتھوان لئیے جتھا ڈاڑھی بھیڑی ازاداروں میں رسائن اتھوان لئیے جتھا لوگ باغی دی بھین سڑن دی ان سائدان دی محمل کربلا دی سرحد تو دور ان جابر دی نگاہ پئیے مباہل قدم چاہ کے قریب آئے اندی دید مولا سجادیاں رت رون دی آنکھیاں دی پئیے آدھے بیمار دور دا مسافر لگ دائیں مدد دا بیمار لگ دائیں تیری منت کریں نا جی تیری پردادار محملہ تو لہ سکدیں تا لہا کے ٹردہ جی نہیں لہ سکدے تا واللہ مار کے لنگ وانی اے جنگل نہیں اے جنت ازادار و امام سجاد علیہ السلام نے فرمائے مجاور کہندہ حکمیں ادب دے ہاتھ جوڑ کے سر جھکا کر کے حد ہے بسم اللہ الرحمن الرحیم میرے سردار دنا اے غازی عباس سولہ سو میل دی منزل اچ جڑی باغی دی بھین سڈیندی رہیے بھیرا دنا ایڈے ادب نال سنی اس بی بیا دیے مجاور جے تھکا نہ ہوئے تا ایک واری وال نہ دس جابر وال نہ دسی آئے نو واری سائن نہ پوچھے آئے نو واری جابر نہ دسی آئے بی بیا دیے مجاور اپنے سردار کو میری طرفوں ایک پیغام بندے جابر آدھے بی بی کیڑا پیغام بی بی آدھی اپنے سردار کو آنکھ دور دیاں وسدیاں بھینی تے ناراض بھیرا نہیں تھی جدا بھین آوے ملکیت وچ نہیں ٹرن دے حکم سنی دے بی بی آدھی اپنے آنکھ میں تا لہ پوسا میری نبھوے سی انشاءاللہ رہنی حکم بنی دے میں خوش آمدے ملک سی کھا چھوڑے کیویں پیدل سفر جابر اباہلے قدم چاہ کے مولا غازی دی قبر تے آئے روکے آدھے عباس شام تو کوئی پردادار آئے عباس شام تو کوئی پردادار آئے بڑے اداس بڑے سنگ مار آئے عباس شام تو کوئی پردادار آئے عباس شام تو کوئی صدا وزیر و ناظر و عزدار پر مولا جابر آدھے تیری سرحد تیو ترائے محمل آئے کہیں ملک دی قید گزارے ہیں غربت بہوں اللہ راسیاں دیو عورت روڑا ہے کو بیمار کافلے دی سالارے اوہ پور دے چھوٹے بالا دنو سادہ غازی رشتہ دا تو حالا نام میں چاہے اوہ سن کے رو دے میں کو یقین تو نے رشتہ دار آئے ہے عباس شاہ وہ تو کوئی پردادار آئے سجاد تیرا نام رونے کے لیے کافی ہے سجاد تیرا نام رونے کے لیے کافی ہے سجاد تیرا نام ہم رونے کے لیے کافی ہے We have
بابا دے بلند صلوات یا ہمارے مالک ساڈی سارے دی یہ نوکری قبول فرماوے ہر دے بچیاں دی زندگی دراز فرماوے جنہاں بھائیاں دوستاں اے سنجبن انہاں لوگاں
جنہاں تمام کاوش کوشش محنت کیتی پورے ملک وچ جتنے عزدار آئے سب دی مالک ڈیوٹی قبول فرماوے پاک سیدہ تیرے پتر نوں رون دا حق کدی ادا نہیں کر سکتے بی بی ساڈے تے راضی جاویں پاک مختومہ ساڈا ماتم ساڈا گریہ ساڈا لنگر نیاز اپنی بارگاہ وچ قبول فرماوے میری مرشد آدی اپنے پتر نوں اذنِ ظہور دے میرا بارہواں مولا آوے تو لوگوں نوں پوچھے علی اکبر نوں ماریا کیوں پاک بی بی جنہاں نوں اولاد دتی انہاں دی زندگی دراز فرما جنہاں نوں نہیں دتی انہاں نوں ماتمی بیٹے عطا فرما مرحومین دے اللہ درجات بلند فرما میری والدہ دے اللہ درجات بلند فرما بھائی عاطف دے والد دے مالک درجات بلند فرما مالک جنہاں واسطے دعا منگن والا کوئی نہیں انہاں دے درجات بلند فرما ایتھے جتنے عزادار آئے نے انہاں دے جتنے مرحومین ان درجات بلند فرما پوری دنیا چوں جڑے لائی والے ساؤنڈ والے پوری دنیا چوں جڑا بندہ ساڈی دنیا دے کسے کونے چ سن رہا ہے مالک اس دی ڈیوٹی قبول فرما جنہاں بھائیاں اے ثاقب بھائی نو مالک ماتمی بیٹا عطا فرما میرے بھائیاں لاہور تو تابوت شہزاد علی اکبر دا لے کے آئے حسین علیہ السلام دے سونے پتر دے جنازے دے صدقہ مالک میرے بھائیاں نو ماتمی بیٹے عطا فرما افضل خان صاحب بیمار ہیں مولا شفا کلی عطا فرما بھائی عباس دیاں پریشانیاں مولا دور فرما مالک باب عباس نو مالک پوتا عطا فرما جڑیاں جڑیاں دعاواں سب دیاں مالک ڈیوٹیاں قبول فرما بھائی عاطف رضا بھائی عرفان سب نو مولا اپنی پناہ وچ رکھ پاک مخدومہ دے صدقہ اور نوح خان ماتمی مرکزی سنگت دے نوح خان مالک جڑے بے اولاد ان اولاد عطا فرما خصوصاً اے ماتمی سنگت اور انہاں دے نوح خان ماتمی مرکزی سنگت بھائی عاطف رضا دے تیرے تمام جڑے نوح خانی کر دین مالک انہاں جواناں نوں سلامت رکھ علی رضا ماتمی دے والد صاحب بیمار ہیں مولا شفا دے اون شاہ اوراں نوں مالک اولاد نرینا عطا فرما مالک ظفر حسین نوں مالک صحت عطا فرما میرا شاگرد دے جواد حیدر کافی بیمار ہے مولا شفا عطا فرما مالک سب نوں اپنی پناہ وچ رکھ جو ملک چ دعاواں سڑے میں مولا قبول فرما مالک صفائے کلی عطا فرما سے تو تندرستی عطا فرما امتیاز رضا نو مالک بیٹا عطا فرما فردن فردن نام لما کافی وقت لگے گا سب دیاں دعاواں قبول فرما مالک جنا جڑیاں جنا دیاں دھیاں بے اولادن اولادن رینا عطا فرما مالک ہر دی دھی دی جھولی آباد فرما ہر دی دھی دی نصیب چنگے کر آمین سارے رل کے آکھنا ساڈے گریے دا ساڈے ماتم دا ساڈے نظر نیاز دا ساڈے لنگر دا ساڈے اہتمام دا اکو ہی چیز پاک مخدومہ منگدے آ انشاءاللہ محمد دی دھی ساڈے تے راضی جاوی بی بی اپنے پتراں دا صدقہ ساڈے تے راضی جاوی آمین یا رب العالمین اللہم صلی علی محمد و آل محمد یار بھائی ایم نام دی چابی دراز دی جیدی بھی ہو سکتا ہے وہ باہر مین گیٹ تو آگے لے جائے ایم نام دی چابی ہے دراز دی